معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں گل پسند تینوں تیر اللہ سونیاں آکھیاں کرنا اللہ چنگا یا مندہ آخرت تیرا بندہ اللہ چنگا یا مندہ آخرت تیرا بندہ آندے آندے ہو گئی میں تھوم دیر اللہ سونیاں معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں اور جن بھی گناہ ہون اور سونیاں اللہ پاک دے سامنے کیا کر اللہ سونیاں میرے گناہ اے درختان دے پتیاں نالوں الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا عبادی الذین آمنوا ان ارضی واسعۃ فإیایا فاعبدون نام اللہ دا ورد زبان کر لے دشمن پرے نارین تے پھر آکھیں اللہ پاک دے نام دی ٹھیل بیڑی تیری بیڑی نہ ترے تے پھر آکھیں سوکے آسوں میدان دے باغ تیرے یا سر ہرے نہ ہونا تے پھر آکھیں پڑھ پاک درود دعا منگی اللہ پوری نہ کرے تے پھر آکھیں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے نبی علیہ السلام دا نام سن کے نا سارے نے پیار نال محبت دے نال درود پاک پڑھنا ہے جناب محمد آواز نہیں آئی جندہ جندہ دل کر دینا کہ قیامت والے دن میرا مکان میرا محل
نبی علیہ السلام دے نزدیک ہوئے گوانڈ ہوئے آپ سرکار نے آکھیا میرے تے زیادہ درود پاک پڑھیا جے اللہ کوٹھیاں جنت چے میرے نال عطا کر دیں گے جندہ جندہ دل کر دیں قیامت والے دن نبی علیہ السلام جس دن ماں پتر نو چھڑ جائے گی نا اس دن نبی پاک میری سفارش کرن آپ نے آکھیا میرے تے زیادہ درود پاک پڑھیا جے میں قیامت نو سفارشاں بھی کر دیاں گا اور اگلی بات بھی سن لو جس بندے دا کوئی بھی کام سالاں دے سال ہو گیا نہیں ہوندہ کوئی بھی کام کسے معاملے چے پریشان ہے کوئی کام اڑیا کھل ہے پڑھوں دے یار تے سچے دل نال درود پاک اللہ ساریاں مشکلیں دور فرما دیں گے نبی علیہ السلام دا جس ٹائم بھی نام سننا ہے اور کسے دی زبان جو بھی سننا ہے پیار نال کہنا ہے محمد سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اسٹیج تے ساڑھے علاقے دے معزز علماء کرام تشریف فرمانے دعا کروں اللہ کریم جننے بھی علماء سامعین حضرات آئے نے اللہ سارے دانا قبول فرما لے اچھی آمین کہہ دیں انشاءاللہ میرے تو متصل بات شیر پنجاب شیر اہل حدیث میرے بڑے فاضل بھائی محترم جناب حضرت مولانا حافظ یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ بڑا جاندار خطاب فرمان کے جو میں دسن لگا نا ساریاں نے گلہ دھیان نال سنیاں بھی نہیں اور اے نہیں کہ کناں دا چسکا ادھروں سنیا تے ادھروں کڈ کے بس جویں آئے نا جلسہ سننوں میں پیچھے مڑ گئے نہیں دھیان نال گلاں دھیان نال سننیاں بھی نہیں اور گلاں پلے بھی بننیاں نہیں اور میں درد دل نال دعا کرنا اللہ سانو ساریاں نو عمل دی بھی توفیق عطا فرمات اے ساڈے معاشرے چ نا کسے دا بیٹا کوئی چنگا کام کردا ہے نا اون دا باپ ہس پیندا ہے مسکرا پیندا ہے کسے دا بیٹا چنگا کام کرے ماں مسکرا پیندی کسے دا پرا چنگا کام کرے نا تے اون دا پرا مسکرا پیندا ہے میں یہ دسن لگا کہ او بندے کون نہیں جنہاں نو ویکھ کے اللہ ستمے آسمان تے مسکرا پیندا ہے اچھی کہہ دیو سبحان اللہ اور ہاسا بھی نا دو طرح دیں ایک ہے ہسنا تعجب نال ایک ہے مسکرانا خوشی نال تسی آکھنا ہے او کیویں ایویں سمجھو اسی ایتھے باہر روڈ تے کھڑے ہیں کوئی بندہ گڈی لے کے نا پجا کے ساڑھے کولوں دی لنگے ہیں اونے ساڑھے کپڑیاں تے پانی دیاں چھٹاں پائیاں حالانکہ ساڑھا حسن دے دل نہیں سی کردہ نہ کو حسن والی گال سی پچھوں آسو پہ ہیں نالے آکھیا کرما آلیا گڈی کو پہلی باراں ویکھی ہوں اللہ تینوں گڈی دیتی ہے ساڑھے کپڑے تے نال خراب کر اے حسنا تعجب والا کئیاں بندیاں والے اللہ بھی آسمان تے ویکھ کے مسکران دے تعجب نال او کون نہیں کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے میرے پاک محمد دانا سن کے آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر دا فرمانے اللہ پاک جس ٹائم کسے بندے نو خوشی دا موقع آندے اللہ خوشیاں وکھاندا ہے نا اللہ پاک اینو بیٹا دے دیندا ہے سارے بول کے دسو بیٹے دن والا کون ہے سجا ہاتھ جگ کے بولو گوائیاں پہ جان گیاں ساریاں دسنے پتر دن والا کون ہے تیاں دن والا کون ہے
ना देवे ते कौन ते साडे बाबे नक्शा खिंचिया ते मोती परो छड़े बाबा जी आंदे ने रब्बा तेरी कुदरत दा नहीं किसे पेत पाया रब्बा तेरी कुदरत दा किते पुत्र दिती जांदा है किते तियां दिती जांदा है किते रलमा चलमी पाया रब्बा तेरी कुदरत दा नहीं किसे पेत पाया रब्बा तेरी कुदरत दा किते पुत्र दिती जांदा है किते तियां दिती जांदा है कईयां नू चिट्टा जवाब सुनाया रब्बा तेरी कुदरत दा नहीं किसे पेत पाया रब्बा तेरी कुदरत दा कईयां नू बसां ते बैठांदा है ओए कईयां नू गड्डियां ते सफर करांदा है कईयां नू जहाज़ां ते उड़ाया रब्बा तेरी कुदरत दा ओए रब्बा तेरी कुदरत दा कईयां नू जहाज़ां ते उड़ाया रब्बा तेरी कुदरत दा नहीं किसे पेत पाया रब्बा तेरी कुदरत दा कईयां नू और कईयां नू रेड़ियां ते बैठांदा है कईयां नू पैदल सफर करांदा है और तांदलियां वाले दे रहन वाले कईयां नू चौंकड़ी मार चल भाया रब्बा तेरी कुदरत दा नहीं किसे पेत पाया रब्बा तेरी कुदरत दा अल्लाह पाक ए बंदे किसे नू बेटा दे देंदा है ना ए किसे कबर ते चला जांदा है मिज़ार ते चला जांदा है अल्लाह पाक तो इलावा जाके उन्हों मत्था टेकदा है आंदा मैनू बेटा तू दिता तेरे तो फैलों मिले है अल्लाह पाक इस बंदे वल्ले वेख के अल्लाह पाक बड़े ताज्जुब नाल मुस्करा पैंदे ने अल्लाह दे ने ओ बदबख्ता बेटा ते मैं दिता है ना ए किन्ना दे खाते मड़ी जा रहे हैं इस वास्ते दुआ करया कर मौला अल्लाह साडा सिर बनाया ही ते अपने सामने झुकन वाला बना दे हुण सुननी गल ते आन दे नाल ओ मुकद्दरां वाले कौन ने जिन्हां नूं अल्लाह पाक सतवें आसमान ते वेख के मुस्करा पैंदा है अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद दुरूद पाक दी आवाज आए एक बार सारे दुरूद पाक पढ़ो जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप सरकार दा फरमान जेड़ा बंदा इंदे ते हालात कमजोर आ गए ने इंदे घर अंदर इंदे घर च गोश्त पकाने लई पैसे नहीं इनू घर फल जान लई इंदे कोल पैसे नहीं और सुन लो ध्यान दे नाल अल्लाह दी कसम गल बड़ी कीमती सुनान लगा वा इंदे करे ज्यादा फल लैके जान लई इंदे करे गोश्त पकाने लई पैसे नहीं इंदे हालात कमजोर नहीं अल्लाह पाक ने इनू जिस हाल च रखिया है ना अल्लाह दा गिला नहीं करदा ना अल्लाह पाक दा शिकवा नहीं करदा जिन्नों आंदा मर गए लुटे गए साडे घर ते डंग दा आटा नहीं अल्लाह दी कसम एवें ना क्या कर अल्लाह ने जिस हाल च रखिया है ना हर हाल दे अंदर एक कोई जुमला पढ़ दे अल्हम्दुलिल्लाह इंदे कर रोटी लिए पानी नाल सालन पकान ली भी पैसे नहीं ना इन्हें सुकी रोटी आई पानी नाल ही इन्हें रोटी खा के समान वाले वेखे आंदे अल्हम्दुलिल्लाह अल्लाह सोने तेरा शुक्र है अल्लाह सोने तू जिस हाल च रखे आए मैं राजी हूँ हदीस पाक अंदर लिखे आए ना अल्लाह पाक इस बंदे वाले वेख के मुस्करा
پیندے نے اللہ فرشتیاں نو آندے نے میرے فرشتیوں آؤ ویکھو نام میں تے ازمان دیاں اے میرا بندہ کیویں شکرانے دے اے کیویں بولن دے اللہ دی قسم سن لو تیان نال اے لوکاں دیاں گڈیاں کاراں کوٹھیاں ویکھ کے ایویں دل پیڑا نہ کریا کر اے تے جہان عارضی نا اللہ پاک ایتھے کئیاں نو روزیاں زیادہ دے کے ازما رہے نے اللہ پاک کئیاں نو تھوڑیاں دے کے ازما رہے انہاں دیاں کوٹھیاں کاراں لوکاں دیاں دولتاں ویکھ کے اوے پریشان نہ ہویا کر اللہ پاک دی قسم اللہ دی ہر کام اندر حکمت ہر حال چے ہوئی کیا کر الحمدللہ اللہ تیرا شکر ہے جس ٹائم بندہ اے مسی روٹی کھا کے سوکی کھا کے آندے الحمدللہ بار جا کے اللہ دے گلے نہیں کردہ اللہ دے شکوے نہیں کردہ نا اللہ پاک اس بندے والے ویکھ کے مسکرا پیندے اور دوسرا بندہ کون ہے جنو اللہ پاک اور ستمے آسمان تے ویکھ کے مسکرا پیندے اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک وارا سارے درود پاک پڑھ لو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا فرمانے جس ٹائم کوئی بندہ گنہگار آدمی سیاکار آدمی اور سونے اسی سارے گنہگاراں اسی سارے سیاکار اللہ پاک دے گولوں ہر ویلے دو ہوئی دعا کریا کرنا اللہ سونے سانو معاف کر دیں آگئی بندے اے 5 نمازاں پڑھ کے بیت اللہ دا حج کر کے پتہ نہیں اپنے آپنوں کی سمجھن لگ پینے اے سوندرہ تے آندے نال حضرت دائق یارنا اوے جندانا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ میں صحاباتوں بعد جننے بھی نمازی آن گئے قیامت کرن اے جننے حاجی آن گئے اے جننے ولی آن گئے اللہ دی قسم میں صحابہ دیاں جتیاں تو قربان کر دیاں اونا میرے پاک محمد نو ویکھے اونا میرے پاک محمد پیچھے نمازاں پڑھیاں اونا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے نال اونا رل کے بیت اللہ دے طواف کیتے اے سونے اونا دی شانوں کون ہاتھ پا سکتا ہے نا ادھی رات دا ٹائم ہوندا اللہ پاک دے سامنے کھڑے ہو جاندے اللہ پاک دے سامنے اے تمہیں اپنے آپ نو گرا دیا کر اے تمہیں اپنے آپ نو نوا دیا کر آکھیا کر اللہ میں تیرا مجرم اللہ سونے میں گنہگاراں اے کلا بہ کے آکھیا کر اپنے گناہ یاد کر کے کیا کرنا معافیاں دے کلم اج پھر اللہ سونے معافیاں دے کلم اج پھر اللہ سونے گل پسند تینوں تیر اللہ سونے آکھیا کرنا اللہ چنگا یا مندہ آخیر تیرا بندہ اللہ چنگا یا مندہ آخیر تیرا بندہ آندے آندے ہو گئی میں تھوم دیر اللہ سونے معافیاں دے کلم اج پھر اللہ سونے اور جن بھی گناہ ہون اور سونے اللہ پاک دے سامنے کیا کر اللہ سونے میرے گناہ اے درختان دے پتیاں نالوں بھی زیادہ ہو سکتے نہیں اللہ سونے میرے گناہ اے ریت ذرات نالوں بھی زیادہ ہو سکتے نہیں اللہ سونے میرے گناہ اے پانی دے قطرات نالوں اللہ میرے گناہ زیادہ ہو سکتے نے پر سونیا مالکم میرے گناہ اللہ تیری رحمت تو زیادہ کدے نہیں ہو سکتے نالے
بھی کہہ دیا کرنا اللہ تیریاں عطاواں اگے اللہ جی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ٹانا دے مقابلے کی اوے ٹانا دے مقابلے کی سیر اللہ سونے گل پسند تینوں تیر اللہ سونے اپنے گناہ یاد کر کے نا اللہ پاک دے سامنے رویا کرنا جناب فاروق اعظم رضی اللہ سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ اوہ سونے کون فاروق اللہ پاک دی غیرت دی قسم اے شاہ ولی اللہ محدث لے گئے اے کون فاروق اعظم اوہ جن نے زمین دی 22 گلاں کی دیاں اللہ نے آسمان تو 22 قرآن دی ایتاں بنا چھڑیاں اوہ کون فاروق اعظم اللہ دی قسم سلام دی اے کوہان فاروق اعظم اوہ کون فاروق اعظم اسلام دی عزت شان فاروق اعظم اوہ کون فاروق اعظم اسلام دا روب فاروق اعظم اوہ کون فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک ساتھی باروں آگے آندہ حضرت میں ہونے مدینے دے فلانے بازار چوے گئے اند کر کے آگ لگ گئی نا آگ دیاں لیٹاں کنٹرول چے نہیں ہو رہی ہیں اور سن لگ کون فاروق اعظم جلدی نالی خط لکھ دیں دینے اس بندے نو کہن لگیں آج جلدی نالی میرا خط لے جانا جتھے آگ دیاں لیٹاں زیادہ ہون جا کے میرا خط سٹ کے دے پرے ہو جا اے صحابی آندہ میں جو نسے آنا جتھے لیٹاں تے سن میں جا کے خط سٹ دا گیا اوتھے آگ دیاں لیٹاں اوتھے ہی مدم پہ جان دیاں نہیں اے نازیم انسان پھر بھی گلاں کس طرح دیاں کر دے پہلے اللہ گلوں پھر بھی کنہ پہ ڈر دے نہیں آندے نہیں اللہ سونے جے تواڈی قلم نہیں عمر نو جہنمی لکھے ہے تے کٹ کے جنتی بنا دے اللہ سونے جے تواڈی قلم نہیں عمر نو جہنمی لکھے آئے تے کٹ کے جنتی بنا دے اور سونے نیکیاں کریا کرتے ڈریا کر پتہ نہیں اللہ نے قبول بھی کی دیاں نے کہ نہیں کی دیاں اور گناہ کرے تے رویا کرنا اور صحابہ نیکیاں کر کے رون دے سن اسی گناہ کر کے بھی ہاس پہنے ہیں اسی گناہ کر کے بھی مسکرانے ہیں حدیث پاک اندر لکھے آئے نا جیسا ٹائم کوئی بندہ گنہگار بندہ نا اپنے گناہوں یاد کر کے اللہ دے سامنے رو پہندے آندے اللہ سونے میں نو معاف کر دیں اللہ سونے میں نو معاف کر دیں روئی جاندے اللہ ست میں آسمان دینا اللہ اپنے فرشتیاں والے مخاطب ہو جاندے نال اللہ مسکرا پہندے نہیں اللہ دینے میرے فرشتیوں آوے کھونا میرا بندہ کیویں ترلے مارن دے اے میرا بندہ کیویں رون دے آئینا اور تم ہی رویا کر اللہ دے سامنے آنسو بہایا کر ادھی رات دا ٹائم ہوئے تے رویا کرنا ادھی رات دا ٹائم ہوئے اکھاں چوں پانی بہایا کرنا ساڑھے بابا جی قسم موتی پر ہو گئے آندھے نے سارا ڈھگ دائے جدوں زمین ہوتے پاوے کسر جار شبرین ہوتے اور لکھ لین فرشتے مبین ہوتے تیری جبین نیاز جو کانے نو اور واوا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اور سونے اللہ گیا کے رونے دی اوندہ رو عرش ہلا دے تم اور تیسرا بندہ کون ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد
ایک بار سارے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور سن لو دھیان دے نال حدیث پاک اندر لکھے آئے نا، جیس ٹائم کوئی بندہ ایک اللہ ہوئے جنگل بیابان، ایک اللہ بندہ جنگل ویچے نا، انہیں ویکھے ہے زور دی اذان دا ٹائم ہو گیا ہے یا عصر دی اذان دا ٹائم ہو گیا ہے۔ ماشاءاللہ میرے بڑے ہی پیارے بھائی، نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا محمد یوسف قصوری صاحب، ماشاءاللہ شیر پنجاب، شیر اہل حدیث محترم جناب حضرت مولانا حافظ یوسف قصوری صاحب الحمدللہ تشریف لے لیں۔ انشاءاللہ میں بس ایویں جلدی گل مکان لگا پائی 7 منٹ ایک بار سارے اچھی کہہ دیو سبحان اللہ۔ کہندے جی بتی بھی یار آندی میں تو ڈردا بولدا ہی نہیں، اچھی کہہ دیو سبحان اللہ۔ اللہ ساڈے علماء دیاں حفاظتاں فرمات، اچھی یار آمین تے کہہ دیو نا۔ نبی پاک دا فرمانے جس ٹائم کوئی بندہ کلا ہوئے جنگل بیابان نا، ادھروں اذان دا ٹائم ہو گیا ہے، ایک کلے وضو کر لیا ہے نا، کلا ہی اذان کہن لگ پہ ہے اللہ اکبر اللہ اکبر، سارے کہہ دیو سبحان اللہ۔ ان دا ترجمہ بند ہے اللہ اکبر اللہ اکبر، اسے اللہ دی بڑے آئی، اشہد اللہ الہ الا اللہ، میں دیندہ پیا گواہی، اشہد ان محمد رسول اللہ، لوگو سچا نبی الہی، حی علی الصلاۃ دے مانے طرف نماز آؤ، حی علی الفلاح دے مانے آؤ خلاصی پاؤ، اللہ اکبر اللہ اکبر، اسے اللہ دی وڈیائی، لا الہ الا اللہ توحید بانگ مکائی۔ جنہیں آئے اللہ ساریانو اذانہ قائم دی توفیق دے وے اچھی آمین آکھو۔ کئی نوجوان اذان کہن لگیاں بڑی شرم آندیے، مولوی صاحب دائی کام میں اذان بھی مولوی آکھے جماعت بھی مولوی کرائے، اور سونیاں کیا کر اذان قیامت نو گردنا ثابتوں اچیاں ہون گیاں۔ حدیث پاک اندر لکھے آئے نا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، جیس ٹائم میرا امتی ایک اللہ کھڑا ہے کلا، انہیں ویکھے آزان دا ٹائم ہو گیا ہے نا، اوتھے کلا کھڑا ہو کے آزان کہن لگ پہندے، انہیں آزان کہن تو بعد انہیں کلے تکبیر آکے نا، انہیں کلے تکبیر آکے کلی جماعت کھڑی کر لئی۔ اللہ پاک اس بندے والے ویکھ کے صدمے آسمان تے مسکرا پہندے نے، نال اللہ پاک فرشتیاں نو آندے نے میرے فرشتیوں ناس کے جاؤ نا، دوڑ کے جاؤ نا، جا کے میرا بندہ امام بنیا کھڑا ہے، سارے پیچھے مقتدی بن کے کھڑے ہو جاؤ۔ اللہ کریم سانو ساریانو نیک عمل کرن دی توفیق عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جزاکم اللہ۔ خطاب فرما رہے تھے محترم جناب ہارون یاسر صاحب، اللہ کے حضور دعا گو کہ اللہ ان کے علم و عمل میں برکت فرمائے، جو کچھ انہوں نے بیان کیا اللہ سب کو اس پر عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے۔ شیر اسلام سٹیج پہ تشریف فرمائے ہیں، ان سے قبل سرمایہ جماعت
محترم جناب قاری بشیر احمد عزیزی صاحب حافظہ اللہ تعالی امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل چاندنے والا، ان کی خدمت میں گزارش کروں گا کہ وہ صدارتی خطبہ بھی ارشاد فرمائیں اور حمد و نعت سے بھی